بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کا نام لے کر جو بڑا مہربان۔ اعوذ باللہ من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَإِذْ أَخَذْنَا مِيثَاقَ بَنِي إِسْرَائِيلَ لَا تَعْبُدُونَ إِلَّا اللَّهَ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قال اللہ تبارک وتعالی وَاعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ قال النبي صلى الله عليه وسلم أي العمل أحب إلى الله؟ قال الصلاة على وقتها۔ قال ثم أي؟ قال بر الوالدين۔ لکھ آون بہاراں وچ گلشن، لکھ آون بہاراں وچ گلشن، تے مالی باغ دے ول مکھ پرتاونا نہیں، آواز مارنی نہیں کسے ماں وانگوں، آواز مارنی نہیں کسے ماں وانگوں، پت کہہ کے کسے سینے لاونا نہیں، تے دل روندائی رہندائی تا صاحب کہ جان والے مڑ کے آونا نہیں۔ حضرات، ہر قسم دی حمد و ثنا تعریفات کبریائی بڑھائی یکتائی اللہ واسطے ہے۔ درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء خیر البرا شمس الضحیٰ بدر الدجا والی بطحا امام اعظم مرشد اعظم حضرت سیدنا جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے، صاحبوں، ساتھیوں اور میرے عزیز بھائیوں، قابل احترام معززات، پردہ نشین میری ماؤں اور بہنوں، اللہ مالک کائنات ساری کائنات دے شہنشاہ بادشاہ دا جتنا بھی شکریہ ادا کیتا جائے کم ہے جس مالک نے سانو سب نو اول وقت تے اپنے گھر اندر آؤن دی توفیق عطا فرمائی ہے۔ میں دعا کرنا اللہ ساڈی زندگی دے اندر آؤن والے جنے بھی جمعے نے اللہ اول وقت تے ادا کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات، جس مقام تو میں تو احباب دے سامنے
قرآن پاک دی ایک چھوٹی جی آیت دا ایک ٹکڑا تلاوت کیتا ہے۔ ساری کائنات دے بادشاہ شہنشاہ نے اس مقام تے دو باتاں دا ذکر فرمایا ہے۔ پہلی بات کہ عبادت سجدہ اگر ہوئے گا تے صرف اور صرف آسمانہ دے رب دا ہوئے گا، عبادت بھی اللہ دی تے سجدہ بھی اللہ نے۔ دوسری بات فرمایا وَبِالْوَالِدَيْنِ احسانا، اپنے والدین تے احسان کرنا، نیکی کرنا۔ چند دن پہلے ایتھے میرے ایک بھائی دی والدہ محترمہ وفات پا گئیاں نے، دعا فرماؤ اللہ ماں جی دی قبر نو جنت دا باغ بنائے۔ مینوں کہن لگے قاری صاحب تسی عظمت والدین دے حوالے نال بیان کریا جے، دعا فرماؤ اللہ جنہ جنہ دے والدین دنیا تو چلے گئے اللہ قبراں نو جنت دا باغ بنائے۔ حضرات اللہ پاک نے نا قرآن پاک اندر کئی جگہ تے جتھے بھی اپنے حق دا ذکر کیتا ہے، فرمایا عبادت میری کرو، شرک نہ کرنا، اللہ دے سامنے سجدہ کرنا۔ اتھے نال اللہ پاک نے والدین دے حق دا بھی ذکر فرمایا۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کول ایک آن والا آ کے سوال کردہ ہے، اللہ دے رسول میرے تے کدا حق زیادہ ہے، میں کدی خدمت کرا؟ فرمایا اپنی ماں دی خدمت کر۔ پھر سوال کردہ اللہ دے رسول انہاں تو بعد، پھر تیسری مرتبہ انہاں تو بعد فرمایا اپنی ماں دی خدمت کر۔ چوتھی مرتبہ فرمایا اپنے باپ دی خدمت کر۔ اے نہیں کہ باپ دی شان تھوڑی ہے، باپ دا مقام تھوڑا ہے۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا باپ جنت دے بہترین دروازیاں چو، یعنی کہ مین گیٹ باپ جنت دا، اگر خدمت ہوئے گی تو اے دروازہ کھل جائے گا، اگر نافرمانی ہوئے گی دروازہ کھلنا۔ والدین دی عزت احترام اللہ پاک نے اس بندے نو بڑی عزت دیتی ہے جنہیں اپنے والدین دی عزت دا خیال کیتا ہے، والدین دی خدمت کیتی ہے۔ حضرت حافظ عبد الرحمن سدیس امام کعبہ 2007 دے اندر ساڑھے پاکستان دے اندر تشریف لے آئے۔ کسے سوال کیتا کہ اللہ نے اتنی عزت دیتی ہے کہ اللہ نے نبی دے مصلی دا وارث بنا دیتا ہے، تو امام صاحب نے ایک کی گل کی تھی، کہن لگے عزت ذلت اللہ دے اختیار اندر ہے۔ اگر مینوں عزت ملی ہے تو میری ماں دی دعا دی وجہ تو ملی ہے۔ ایک دن ساڑھے گھر مہمان آ رہے سن، میں کوئی سالن مکس کر دیتے تے میری ماں نے نا آکھیا جا عبد الرحمن اللہ تینوں کتے امام کعبہ بنا دے وے۔ اللہ نے ماں دی دعا سن کے اج کعبۃ اللہ دا امام بنا دیتا ہے۔ حضرت علامہ اقبال جدو دنیا تو ماں دا سایہ اٹھیا تے کہن لگے لوگ مینوں علامہ صاحب بھی آندے نے، لوگ مینوں ڈاکٹر صاحب بھی آندے نے، لیکن جڑی کشش وے پتر ماں آواز دیندی سی انہاں لفظاں دے اندر او محبت نہیں، او پیار نہیں۔ حضرات میں بڑے اختصار دے نال چند باتاں تساں احباب دے سامنے گوش گزار کرنا چاہنا۔ پہلے میں دعا کرنا اللہ
میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نو اس تے عمل دی توفیق عطا فرمائے۔ دوسری دعا اللہ مینوں صحیح صحیح بیان کرن دی توفیق عطا فرمائے۔ حضرات کیڑا محلہ، کیڑا علاقہ، کیڑا قصبہ، کیڑا ملک ایسا جدے اندر والدین دے گستاخ ماں باپ دیاں نافرمانیاں کرن والے موجود نہیں۔ جتھے بھی دیکھے آ جائے کوئی والد نو گالیاں پہ دیندا ہے، کوئی بڑھی ماں نو گالیاں پہ دیندا ہے، تربیت ہی نہیں، پتہ ہی نہیں۔ میں باوضو اس بات نو عام ہر جگہ تے دسیا ہے کہ انسان نماز دا اہتمام کرے، روزے دا اہتمام کرے، صحیح وقت تے زکوٰۃ ادا کرے، حج تے عمرہ بھی کرے، یتیمہ مسکینہ دا خیال بھی رکھے، اللہ دے گھر مسجداں دے نال تعاون بھی کرے۔ جے بڑھے ماں باپ ناراض نے کوئی بھی عبادت اللہ دے ہاں قبول ہو سکتی نہیں ہو سکتی۔ میں آخری بات کر کے اپنی بات دا آغاز کراں گا۔ ساڈے گجرانوالا علاقہ دے اندر اکرمہ نام دا ایک بچہ لوگاں دے اندر غلط لوگاں دے اندر بیٹھن لگ پیا۔ ایک دن رات نو گھر دے اندر آیا تے ماں دی بیٹا نماز دا ٹائم ہے، نماز پڑھ کے پھر سو جائی۔ اینی بات انہیں تھپڑ ماریا، ماں زمین تے گر جاندی ہے۔ جدو زمین تے گری ہے دند ٹوٹ گئے، منہ دے اندر خون بے ہوش ہو جاندی ہے۔ تے جدو دن چڑھے ہے انہیں بیگ لیا سکول والا، سکول دوڑ گیا۔ تے جدو ایمبولینس والیاں نو بلایا گیا، اس اماں نو اندر بٹھایا گیا، ہوش آئی تے جلدی نال اتر کے ہاتھ دھون دیے، تو کے آٹا گن دیے، روٹیاں پکا کے ہمسایہ نو بلا کے آندیے جاؤ اے کھانا میرے بیٹے اکرمہ واسطے سکول دے آؤ۔ میرے بیٹے نے صبح دا کھانا کھادا، کھانا کھا کے نہیں گیا۔ حضرات اللہ پاک نے ماں دا دل بڑا ہی نرم بنا دیتا ہے۔ والدین دی محبت اور والدین دا پیار، اللہ دا قرآن اس بات دا ذکر کر رہے ہیں۔ میرے اور تساں دے آقا ساری کائنات دے سردار محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دے سینے تے اللہ پاک نے قرآن پاک نازل فرمایا۔ اللہ دے قرآن وال غور کرنا، بڑی محبت دے نال سماعت فرمانا۔ اللہ تواڈی میری حاضری اپنے دربار اندر قبول و منظور فرمائے۔ نبی مکرم صلی اللہ علیہ وسلم دا نام جتھے بھی آ جائے، جدے دل اندر کملی والے دی محبت تے چپ نہ رہے، نبی پاک دی ذات تے درود پڑھدا رہے۔ جمعے اندر درود پڑھن تے کوئی پابندی نہیں، محبت دے نال بولیا جے۔ میرے اور تساں دے آقا ساری کائنات دے سردار محمد، ایک باری پھر کہہ دیو جناب محمد۔ عزیزان من میرے مسلمان میرا اس بات وال غور کرنا، اللہ دے قرآن دی دعوت مالک کائنات خالق ارض و سما نے اعلان فرمایا۔ اللہ دے قرآن دی دعوت وال غور کرنا، خالق نے آکھیا وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا۔ فرمایا لوگوں عبادت میری کرنی ہے، سجدہ میرے سامنے کرنا، اپنے والدین نال احسان کرنا، والدین دے نال نیکی کرنا۔ فرمایا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لہما اف ولا تنہرہما۔ فرمایا تواڈے ماں باپ دے وچوں ایک یا دوویں
بڑھاپے اندر پہنچ جاون، بڈھے ہو جاون، وال اونا دے سفید ہو جاون، فرمایا اف ولا تنہرہما، فرمایا اونا دے اگے اف بھی نہیں کرنے، تنہرہما اونا دی تذلیل بھی نہیں کرنے، فرمایا اف ولا تنہرہما وقل لہما قولا کریما، فرمایا اونا دے نال ادب کرنا، اونا دا حسن سلوک کرنا اونا دے نال، فرمایا وَخْفِضْ لَهُمَا جناح الذل من الرحمہ، فرمایا اگر ماں باپ دنیا تو چلے جاون، تیرے ماں باپ دنیا تو رخصت ہو جاون، فرمایا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا کما ربیانی صغیرا، فرمایا زندہ نے تے خدمت کرنی ہے، اگر دنیا تو چلے جاون تے ہاتھ اٹھا کے دعا کرنی تے آکھنا اللہ میرے ماں باپ تے انج رحم کر دے، جویں چھوٹیاں ہوندیاں میرے نال محبتاں کر دے رے، جویں چھوٹیاں ہوندیاں میرے نال پیار کر دے رے، حضرات جے دنیا تو چلے جاون ہاتھ اٹھا کے انہاں واسطے مغفرت دیاں دعاواں کرنیاں نے، ہجے بھی سمجھ نہیں آئی اللہ دے قرآن دا دوجا مقام سماعت فرمایا جے، مالک کائنات نے اعلان فرمایا، خالق ارض و سما دا قرآن اعلان کر رہا ہے وَعْبُدُوا اللَّهَ وَلَا تُشْرِكُوا بِهِ شَيْئًا وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا، فرمایا عبادت اللہ دی کرنا، والدین نال نیکی کرنا تے احسان کرنا، اللہ دے قرآن دا تیجا مقام سماعت فرمانا، آکھیا وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ إِحْسَانًا حَمَلَتْهُ أُمُّهُ كُرْهًا وَوَضَعَتْهُ كُرْهًا وَحَمْلُهُ وَفِصَالُهُ 30 شهرًا، فرمایا عثمان دا ادب کرنا جنہیں 2 سال تینوں اپنے بدن دا دودھ پلایا، انہاں دے نال حسن سلوک کرنا، انہاں دے نال محبت کرنا، حضرات اللہ دے قرآن دا چوتھا مقام سماعت فرمانا، مالک نے آکھیا لوگوں عبادت اللہ دی کرنی، والدین نال نیکیاں کرنا، والدین دے نال احسان کرنا، حضرات میرے پاک پیغمبر علیہ السلام نے فرمایا، میرے آقا علیہ السلام دی حدیث سماعت فرمانا، آقا فرمان دینے ای العمال احب الاللہ قال الصلاة علی وقتها قال ثم ای قال بر الوالدین، فرمایا اللہ نو 2 عمل بڑے پسند نے، پہلا عمل ہے اول وقت تے 5 نمازاں ادا کرنا تے اپنے والدین نال احسان کرنا، والدین دے نال نیکی کرنا، میرے پاک پیغمبر علیہ السلام نا مسجد نبوی دے اندر تشریف لے آئے نے، جمعہ دا دن نے، آج بھی جمعہ دا دن نے نا، اللہ تانوں ساریاں نو مسجد نبوی دیاں زیارتاں نصیب فرما دے وے، جگاں دے پیر علیہ السلام آئے نے، انج ممبر دی پہلی پوڑی تے قدم رکھے آوے، میرے آقا فرمان دے نے آمین، دوسری سیڑھی تے قدم رکھے آو، آکھیا آمین، تیسری تے قدم رکھے آم تے آقا فرمان دے نے آمین، صحابہ کرام پوچھ دے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آمین کیوں آکھے آجے، ایدی وجہ کیے، میرے آقا علیہ السلام نے فرمایا، حضرت جبریل کھڑے سن، انہا آکھیا اللہ نے 3 بندیاں تے لعنت کر دیتی ہے، بے ایمان ظالم بدبخت انسان نے 3 بندے، فرمایا پہلا بندہ ہوئے جدی زندگی دے اندر رمضان المبارک دا مہینہ آ جاوے، جڑا مہینہ پا کے اللہ دے کولوں گناہاں دیاں معافیاں نہیں مانگدا، فرمایا لعنتی او بندہ وے، تی دوسرا بندہ ہوئے، فرمایا جدی زندگی دے اندر ماں باپ زندہ ہومن انہاں دی خدمت نہیں کردا، اپنے والدین دے نال حسن سلوک نہیں کردا، فرمایا ایسا بندہ بھی لعنتی بے
ایمان بدبخت انسان فرمایا تیجا بندہ ہوئے جدے سامنے میرا نام لیا جاوے آمینہ دے در یتیم دا نام لیا جاوے جڑا آقا دا نام سن کے درود نہیں پڑھدا فرمایا ایسا بندہ بھی لانتی محبت نال پڑھ لیا جی جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرات میرے آقا دے کول ایک آن والا آیا آکے اندر سونے میں اللہ دے راستے دے اندر جہاد کرنا چاہنا وا اللہ دے راستے دے اندر شہید ہونا چاہنا وا میں تے قرآن پڑھے آوے ان اللہ اشترى من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ جڑا اللہ دے راستے دے اندر شہید ہو جاوے او دا خون دا قطرہ زمین تے بعد اندر گرداوے اللہ اس بندے دے استقبال اندر جنت دے 8 دروازے کھول دینداوے نا فرمایا سونے ہم جہاد کرنا چاہنا میرے آقا نے آکھے آؤ میرے کملی والے نبی نے آکھے آؤ سرکار مدینہ امام الانبیاء نے آکھے آؤ فرمایا جہاد کر کے جنت لینا چاہنا میں فرمایا جی یا رسول اللہ میں اللہ دے راستے دے اندر اپنی جان دا نذرانہ پیش کر کے میں اللہ دی جنت دا مہمان بننا چاہنا وا میرے آقا علیہ السلام نے فرمایا تیری امی زندہ ہے جی یا رسول اللہ میری ماں زندہ ہے فرمایا اپنی ماں دی خدمت کر جا واپس چلا جا اپنی بڑھی ماں دے نال پیار کر انہاں دے نال حسن سلوک کرنا آکھیا سونے ہم جنت مل جائے گی فرمایا جا اپنی بڑھی ماں دی خدمت کر جڑی تو جہاد کر کے جنت لینی ہے اللہ نے او جنت تیری ماں دیا قدمہ تھلے رکھ دیتی ہے نا جا اپنی ماں دی خدمت کر اللہ تینو جنت دا حقدار بنا دے ونگے حضرات ایتھی باشن اللہ دے قرآن دے جگہ جگہ دے اس باب دا ذکر فرمایا وے حضرت موسیٰ علیہ السلام نا اللہ دے نبی نے ایک دن اللہ دے سامنے آئے نے آگے آندے نے سونے اللہ ہر نبی دا ساتھی جنت اندر جائے گا ہر نبی دے نال ایک ساتھی ہوئے گا جنت اندر اللہ سونے میرا ساتھی کون ہوئے گا میں کدے نال جنت دے اندر جاواں گا اللہ دے قرآن نے نقشہ کھچے آکھے یا ایوہ الذین آمنوا اللہ پاک نے ایک کٹ 80 دفعہ یا ایوہ الذین آمنوا دا لفظ استعمال کیتا ہے فرمایا یا ایوہ الذین آمنوا لا تکونوا کالذین آذوا موسیٰ فبرأہ اللہ مما قالوا وکان عند اللہ وجیہا یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ وقولوا قولا سدیدا یصلح لکم اعمالکم ویغفر لکم ذنوبکم ومن یطع اللہ ورسولہ فقد فاز فوزا عظیما اللہ دے نال ہم کلام ہوئے نے اللہ میرا جنت دے اندر ساتھی کون ہوئے گا میرے ابیرہ تے اللہ فرمان دے نے موسیٰ جا چلا جا ایک قصبے دے اندر کسائی گوشت بنان والا جنت دے اندر تیرا ساتھی ہو کسائی ہوئے گا حضرت موسیٰ علیہ السلام نکلے نے اور چل دیاں اس کسائی نال ملاقاتاں ہوئیاں نے نا حضرات وہ دے قریب بیٹھ جاندے نے کسائی موسیٰ علیہ السلام نو پیا ویندہ وے حضرت موسیٰ کسائی والو پہ ویندے نے پتہ نہیں کیرے عمل کر داوے جنہوں اللہ نبی موسیٰ دا ساتھ جنت اندر دے وے گا حضرات جدو رام دا شام دا ٹائم ہویا ہے نا رات پہ جان دیئے حضرت پیغمبر موسیٰ فرمان دے نے کسائیہ میں تیرے کو لے کر رات گزارنا چاہنا ماؤ تیرے گھر میں مہمان ٹھہرنا چاہنا ماؤ فرمایا آؤ سونے چہرے والے آؤ کر
چلیے نبی ہمیشہ سونا ہوندا ہے سونے چہرے والا حضرت موسیٰ نو لے کے گھر چلا گیا میرے ویرا جدو موسیٰ علیہ السلام گھر پہنچے نے دل دے اندر ایک تڑپ دل دے اندر ایک جذبہ پتہ نہیں کیرے عمل کر داوے انہوں میرا ساتھ جنت اندر ملے گا ہے بھی کسائی ہے میرے ویرا جدو گھر دے اندر گئے نے جدو شام دا ویلا گزر گیا دن چڑھیا تے حضرت موسیٰ کی ویندے نے کسائی نے ایک ٹوکرا اٹھایا ہویا ہے نا جدو ٹوکرا اٹھایا تے زمین تے رکھے آوے اس ٹوکرے دے اندر وڈیری جی اماں وے وڈیری جی بڑی عمر زیادہ اماں نو نیچے رکھے آئے نا او دے ہاتھ تو آمدہ او دا منہ تو آمدہ وے کولی کرماندہ او دے پیرانو تو آمدہ ہے نا پھر برکیاں توڑ توڑ کے اس اماں دے منہ دے اندر پائی جا رہے آوے جدو اماں دے منہ دے اندر برکیاں پائیاں نے تے اماں بول دیے او دے بولن دیاں آوازاں نبی موسیٰ نے نہیں سنیاں فرمایا میں جلدی نل قریب ہو گیا کہ وڈیری جی اماں پتہ نہیں کی کہہ رہی ہے حضرت موسیٰ فرمان دینے جدو میں قریب ہویا ماں میں ویکھیا تے اماں وڈیری کہہ رہی سی نا آندی سی پترا اللہ تینو جنت دے اندر کتے نبی موسیٰ دا گوانڈ عطا فرما دے وے اللہ تینو نبی موسیٰ دا ساتھی جنت اندر بنا دے وے حضرت موسیٰ علیہ السلام دیا اکھیاں برسیاں کہ عذاب دا کسائیے او کسائیہ اگر تینو عزت ملی ہے ماں دی دعا دی وجہ تو ملی ہے نا حضرات اماں جلدی نال حضرت موسیٰ علیہ السلام آمدے نے اماں تیریاں دعا ماں قبول ہو گئیاں نے میں ہی پیغمبر موسیٰ ماں میں ہی نبی موسیٰ ماں میرے آمیرہ بڑی دنیا تے عزت مل دی اس بندے نو جڑا والدین دے نال حسن سلوک کر داوے والدین دے نال نیکیاں کر داوے آج ماپیاں تو منہ پھیڑن والے آؤ آتے نو میں پیغام دے جاما آج دے جمعہ دا میسج تے آج دے جمعہ دا پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جایا لے اگر عمل ہوئے گا دنیا میں بہتر ہو جائے گی اللہ تیری آخرت بھی بہتر فرما دے ونگے میرے آبیرہ حضرت موسیٰ دا ساتھ ملے آتے ماں دی دعا دی وجہ تو ملے آوے میرے آبیرہ میں تے کہا کرنا اجڑے تو محل بنائے نے اجنا کوٹھیاں دے اندر اپنیاں زندگیاں پیا بسر کرنا میں اجڑے تو مکان بنائے نے ایک کاران دے نال نہیں سج دے ایک دے سمانہ دے نال نہیں سج دے حضرات کار سج دے تے ماں پیاں دے نال سج داوے کار دا چوارا سونا لگ داوے تے ماں پیاں دیاں رونکاں دی وجہ تو لگ داوے میرے آقا علیہ السلام نے فرمایا باپ بڑھا کر دے اندر بیٹھا روے کمان جو گا نامی ہوئے باپ دے کر ہوم دی وجہ تو اللہ دیاں رحمتاں تے برکتاں دا نزول ہندہ رہنداوے میرے امیرہ کیڑی کرے صفت دساں والے دین دی اما پیام دا عدب کریا کر ڈاکٹر صاحب اگر ڈاکٹر بننا چاہنا میں اللہ تعلیم تے حاصل کر کے عزت پانا چاہنا میں اپنی ماں دے قدمہ دے اندر بہ جایا کر وکیل بننا چاہنا میں وکیل صاحب اپنی ماں دے قدمہ دے اندر آکے ماں دے گولوں دعا کروایا کرنا اللہ دے 70 ولی ایک پاسے دعا کرنا ایک طرف ماں کلی ہاتھ اٹھا کے دعا کرے اللہ 70 ولیاں تو پہلا ماں دی دعا جلدی قبول فرما لیندے نے ماں پیاں دے گولوں دعا ماں کروایا کر انہاں نو رلایا نہ کر انہاں نو ستایا نہ کر اور لوگوں میں تے کہا کرنا ماں اس مجلس دے اندر ایسے نوجوان بیٹھے نے اسے دی امی دنیا تو چلی گئی ہے اسے دا باپ دنیا تو چلا گیا کدی انہاں یتیماں نو پوچھیا کر خوشیاں دے موقعاں تے بھی ماں پیاں دا پیار یاد ہوندا وے جدوں خوشیاں دے موقع ہوندے نے بڈھی ماں دیاں محبتاں یاد ہوندیاں نے بڈھی ماں دا پیار یاد ہوندا تیرے کول ٹائم نہیں آ جانا تیرے کول یاراں نو دین جو گا ٹائم تے ہے وے جے حضرات بیلیاں نو دین جو گا تیرے کول وقت تے ہے وے حضرات بڑیاں بڑیاں ملاقاتاں کرن واسطے تیرے کول ٹائم ہے وے اپنے ماپیاں نو ٹائم دیا کر انہاں دے کول بیا کر
انہاں دیاں گلاں سنیا کر اپنے ماپیاں نال بھی ملاقاتاں کریا کر اپنے باپ دے سامنے آ کے بیا کر جڑا ماپیاں نو اچھا سوٹ لگدا لے کے دیا کرنا کدی انہاں دے دکھ سنیا کر اپنے دکھ انہاں نو سنایا کر دنیا والیاں نو دکھ سنائے گا تیرا تماشا بن جائے گا انہاں نو سنائے گا اللہ برکتاں تے رحمتاں دا نزول فرما دے ونگے اے نہ ہوئے تیرے ماں پہ تیرے چہرے نو ترس دے قبراں دے اندر چلے جاون تینوں ویندے ویندے تیریاں لاپرواہیاں ویندے ویندے حضرات سعودیہ دے اندر چلا گیا کسے ملک دے اندر چلا گیا بیوی نو ٹائم دینا بچیاں نال گلاں وی کرنا وے او ڈڈے بڈھے ماں پہ ایک نکر اندر بیٹھ کے دلو دل آسماناں وال چہرہ اٹھا کے آندے نے اللہ کدی سانوں وی ساڈے پتر دا فون آ جاوے کدی سانوں وی ساڈے بیٹے دیاں کالاں آ جاون نہ انج نہ کریا کر تو گھروں باہر ہوویں تے ماں مصلی تے دعاواں کر دی آندی اللہ جتھے میرے پتر دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی لاپرواہیاں چھڑ دے اے نہ ہووے کہ ماں باپ قبر دے اندر چلے جاون روندہ رہ جائے گا لیکن جان والے مڑ کے واپس نہیں دے ہوندے آتے نو میں پیغام دے جاواں آتے نو میں میسج دے جاواں جے ٹر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی جے ٹر گئی ہے قبر اندر او ویرا ماں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی اے ہو جئی ٹھنڈی جگ اندر کدرے وی چھاں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی رلاویں گا ستاویں گا جے دل ماندہ دکھاویں گا غماں تو سر چھپاون لئی کدرے بھی تھا نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی جدوں دنیا ستائے گی تینوں ماں یاد آئے گی قبر تے جا جا روویں گا اگوں ہاں نہیں لبنی او ویرا ماں نہیں لبنی اللہ پاک نے ماں باپ دے حق دا ذکر بار بار کر کے کی دسیا کہ لوگوں عزت چاہی دیئے والدین دی عزت کر والدین دی خدمت کر تے سیانے بندے پتہ کی ہم دینے وال تمبے دی کوڑی ہندی تے اثر ہندہ وچ بیاں جو کر دے ماں پیو لوگوں اوہ کر دے پتر تیاں جمیں کرنا ہے اومیں دا سلوک ہونا ہے جمیں کسی نال زیادتی کریں گا ماں باپ نو رلائیں گا تیری اولاد کل نو تینو روائے گی حضرات عزت اگر کسے پائیے اللہ نے بڑی عزت اگر کسے نو دیتی ہے والدین دے خدمت دی وجہ تو دیتی ہے والدین دے ادب دی وجہ تو دیتی ہے ربیع الاول دا مہینہ آ گیا اس مہینے دے اندر ساری کائنات دے سردار محمد صلی اللہ علیہ وسلم اس دنیا تے تشریف لے آئے آقا دنیا تے آئے اندھیرے ہی اندھیرے پریشانیاں لوگ زنا بھی آمیں شراب بھی آمیں آج یکم ربیع الاول والے دن یکم ربیع الاول دا دن اے او مہینہ جدے اندر سرکار مدینہ امام کائنات اس دنیا تے تشریف لے آئے اللہ پاک نے نبی پاک علیہ السلام دنیا تے آئے اللہ نے سارے اندھیرے ختم کر دیتے توجہ کرنا چونکہ ربیع الاول دا مہینہ شروع ہے من نبی پاک دی گل بھی کردہ جاما میرے اور تساں دے آقا محمد پھر کہہ دیو جناب محمد عزیزان من میرے مسلمان میرا اس بات پر غور کر دے جانا
میرے پاک پیغمبر علیہ السلام میرے آقا وہ جنہ جیا دنیا تے آیا کوئی نہیں، رب نے دوجا بنایا کوئی نہیں۔ میرے آقا دنیا تے تشریف لے آئے دن ربیع الاول داوے، میرے ویرا ایک کون نبی آیا سارے نبیاں چو آخر تے آقا دنیا تے تشریف لے آئے نے۔ اللہ نے سارے نبیاں نالوں زیادہ عزت مقام عطا فرما دیتا وے۔ میرے ویرا کون آیا اج اس دنیا اندر تے ہوئیاں گلی گلی روشنائیاں ابراہیمی گلشن اندر تے عجب بہاراں آئیاں تے جس نو حاصل کرن دی خاطر پیاں مکے وچ دعائیاں۔ آزم لال حلیمہ لے گئی تے ہاتھ مل دیاں رہ گئیاں دائیاں۔ میرے ویرا میرے نبی دنیا تے آئے نے، دائیاں بھی ساریاں آئیاں۔ حضرت اماں جی آمینہ دے گھر دے اندر آئیاں، آکے آمینہ تیرا بیٹا بڑا سونا، تیرا لال بڑا خوبصورت جدا نام محمد صلی اللہ علیہ وسلم۔ ایک آندی آمینہ میں لے کے جانا، دوجی آندی میں لے کے جانا، تیجی آندی میں لے کے جانا میں۔ حضرت اماں جی آمینہ ایک گل کر دیا نے، آکھیا میرا بیٹا یتیم ہے، ادھے سر تے باپ دا سایہ کوئی نہیں، ادھا باپ عبداللہ دنیا تو چلا کے آوے۔ حضرات ایک نے چھڑیا تے دوجی نے چھڑیا، ساریاں میرے نبی نو چھڑ کے چلیاں گئیاں۔ آندیاں نے ادھے تے پیچھے آن والا بھی کوئی نہیں، ادھے پیچھے پیسے لے کے آن والا کوئی نہیں، انہاں چھڑیا میرے نبی نو چھڑ کے چلیاں گئیاں۔ حضرت حلیمہ سعدیہ آئیاں اینڈ تے آئیاں تے حضرت اماں جی آمینہ آندیاں نے، حلیمہ میرے لال نو لے جاؤ، میرے بیٹے نو لے جاؤ، انہوں چھڑ کے نہ جاویں دا باپ زندہ کوئی نہیں۔ میرے ویرا توجہ کرنا دراؤ، مسجد قدس اندر آنے والوں تاندلہ والا دے عظیم گجور مسلمانوں، تاجے نام جنوں باپ دا سایہ پھر تو اٹھ جاوے۔ وہ چھوٹے چھوٹے یتیم بچے جڑے نے، چھوٹے چھوٹیاں گلیاں تے چھوٹے چھوٹے یتیم تے مسکین بچے جڑے نے، عیش و آرام دی زندگی گزارن والے، اچھے تو اچھا لباس پہنن والے، اج باپ دا سایہ اٹھ جاوے۔ حضرات میں اپنیاں گناہگار اکھاں نال ویکھیا، وہ چھوٹے چھوٹے یتیم بچے ہوٹلاں تے کم کردے نظر اوندے نے نا، انہاں یتیماں بچیاں دے نال کوئی پیار کردا نظر نہیں اوندا۔ وہ چھوٹے چھوٹے یتیم تے مسکین بچے لاری اڈیاں دے اندر لوکاں دیاں جُتیاں پالش کردے نظر اوندے نے۔ جدوں باپ دا سایہ اٹھ جاوے، او لوگوں پتہ جے نا باپ جیڑا ہے نا، نہ دن ویندا نہ رات ویندا وے، نہ توپ ویندا، اپنے بچیاں نو پالن واسطے محنتاں مزدوریاں کردا وے کہ میرے لال دی ہر خوشی پوری ہو جاوے، میرے لال نو کسے چیز دی کمی نہ آوے۔ میرے ویرا باپ دا سایہ اٹھے آوے نا، میرے آقا علیہ السلام جدوں 6 سال دی عمر ہوئی ہے، ماں آمینہ لے کے چلیاں نے، آندیاں نے بیٹا میں تینوں تیرے باپ دیاں قبراں تے جا کے جاواں، تینوں باپ دی قبر تے لے کے جاواں۔ میرے نبی علیہ السلام دی عمر تھوڑی ہے، ماں آمینہ لے کے باپ عبداللہ دی قبر ور روانہ ہوئیاں۔ میرے ویرا چل دیاں مقام ابوا دی جڑی جگہ آئی ہے نا، حضرات جنہ بیت اللہ ویکھیا وے، انہاں نو پتہ بیت اللہ تے مدینے دے درمیان دے اندر جگہ دی مقام ابوا دی۔ اگر بیت اللہ ویکھیا اودا بھی دل تڑپدا وے، جنہ مدینہ ویکھیا وی ترسدے نے، اللہ او کدوں دن آئے اسی دوبارہ بیت اللہ دی چکر لگا کے آئیے، بیت اللہ ویکھ کے آئیے، دعا کریا کر اللہ تیرا گھر ویکھاں، تیرا در ویکھاں، تیرے در اتے رکھ رکھ سر ویکھاں، او جتھے ایک نماز دی لکھ بن دی اتے عمرہ لنگان نو جی کر داؤ۔ بیت اللہ دے اللہ اگر بیت اللہ لے جاوے اس تو بڑی خوش نصیبی کوئی نہیں۔ میرے آقا جا رہے نے اور چل دیاں میرے نبی دی اماں جان دی
آندی طبیعت خراب ہو جاندی ہے نا حضرات ام ایمن لونڈی نالے تے چلدیاں چلدیاں میرے آقا علیہ السلام میرے نبی دی عمر 6 سال میرے ویراں تے ماں دیاں طبیعتاں خراب ہوئیاں نے انج لگدا جویں آخری ویلا ہے انج لگدا جویں اج ساواں والیاں اے ڈوریاں ٹوٹ جان گیاں اج ماں دے ذہن اندر خیال آ رہا وے میرا گلا بیٹا یتیم ہے اے دے سر تے باپ دا سایہ بھی کوئی نہیں حضرات اج ماں دا بھی آخری ویلا وے آندیاں مکہ دور تے دور مدینہ تے خیشا خبرم نہ کوئی وچ پردیس مقدر والی اے بات برابر ہوئی میرے آقا نو سینے لایا ماں نے آندیاں نے بیٹا ان تیرا دل کردہ سینا میرا دل کردہ سی میں تیرا نکاح کر دی تے سارا عرب ویندا میریاں دل دیاں سا امیداں میرے دل دے اندر ہی رہ گئیاں نے لوگوں بتا دینا ماں پہ دنیا تو چلے جا من یتیم بچے روندے رہ جاندے نے لیکن جان والے مڑ کے واپس نہیں جے ہوندے او باپ دنیا تو چلا جاوے یا ماں دنیا تو چلی جاوے او چھوٹے چھوٹے یتیم اونا گلیاں ملویندے نے جنہ گلیاں چو باپ کھلونے لے کے ہوندا سینا جنہ گلیاں چو ماں اپنے بیٹے نو بازار لے کے جاندی سی حضرات میرے نبی علیہ السلام نو ماں نے سینے لایا آندیاں نے لے او پتر حوالے رب دے تے لمبی پئی جدائی بیٹا آج آخری بار اپنی امی نو امی امی کہہ لے آج تو بعد تینوں سایہ نظر نہیں آئے گا آج تو بعد ماں دیاں شفقتہ نظر نہیں ہون گیاں آج تو بعد تینوں ماں والا پیار نظر نہیں آئے گا میرے آقا دیاں کھیاں برسیاں آکھیا امی جان تو سانتے آکھیا سی میں باپ تے قبر دکھا کے لے آواں ام ایمن لونڈی نو بلایا ام ایمن میرے لال نو لے جا میرے بیٹے نو روم نہ دیوی اے دے نال باپ ورگا پیار بھی کریں اے دے نال ماں ورگیاں محبتاں بھی کریں حضرات میرے نبی علیہ السلام نے اپنی ماں دا ہاتھ پھڑے آوے ہاتھ زمین وال جھک جاندا انا للہ و انا الیہ راجعون میرے پاک پیغمبر عمر تھوڑی ہے میرے نبی زار زار روئی جا رہے نے نا اور لوگوں اکثر میرے آقا جنہوں گزریا کر دے مقام ابوات میرے نبی اپنی ماں دی قبر تے جا کے رویا کر دے جنہوں بھی میرے آقا نو دکھ ہوندا جنہوں بھی میرے نبی پریشان ہوندے تے جا کے اپنی ماں دی قبر تے نالے دعاواں کر دے تے نالے میرے نبی اکثر رویا کر دے میرے امیرہ کی او بہاراں نے اگر ماں پہ زندہ ہون پریشانیاں میں ٹل جاندیاں نے حضرات جدو بچہ کر لیٹ آوے نا تے ماں دروازے تے کھلو کے انہاں گلیاں وال ویکھ دیے جنہ گلیاں چو لال نے انہیں بیوی سو جاندی بھائی سو جاندے نے حضرات جدو بیٹا کرنا آوے تے ماں نو نیند نہیں ہوندی تے دعاواں کر دی اللہ جتھے میرے پتر دا پیر ہووی اوتھے ہی خیر ہووی تے ماں دیاں محبتاں نے تے والدین دا پیارے آؤ میں گل مکدی مکاواں حضرات جمعے دا ٹائم مختصر ہوندا جڑی آخری گل میں کرنا چاہنا شاید تیرے دل دے اندر عبادتاں اتر جاون حضرات حضرت عبد المالک مجاہد رحمت اللہ علیہ نے اپنی کتاب دے اندر ماں باپ دی عظمت دے اندر ایک واقعہ تحریر کیتا ہے نا آندے نے ایک باپ اپنے بیٹے نو سامنے بٹھایا مسجد قدس اندر آنے والوں آخری فقیر دا پیغام اپنے دل و دماغ دیاں تختیاں تے منقش کر کے لے جانا میں اپنی تقریر نو پھبان واسطے سجان واسطے ایک گلاں نہیں جے کر رہا توجہ کرنا شاید یہ باتاں تیرے دل دے اندر اتر جاون باپ نے بیٹے نو سامنے بٹھایا آندا بیٹا تیری ماں جڑی جمن والی اج دنیا تو چلی گئی ہے میں دوسری شادی کر لئی ہے مرن والی ماں زیادہ پیار کر دی سی یا مت رہی ماں زیادہ پیار کر دی اور لوگوں پتا دینا جدو جمن والی ماں دنیا تو چلی جاوے رشتہ دار محبتاں کر دینے لیکن ماں والیاں خوشبوواں نہیں ہوندیاں ماں والیاں محبتاں نہیں ملدیاں اندر بابا کیویں دا سوال کر لیا جے اج کیویں دیاں گلاں پہ پوچھ دے ہو ابو جڑی ماں میری دنیا تو چلی گئی ہے نا او تے میرے نال
جھوٹ بڑے بولتی سی او تے بڑی جھوٹی سی آ ماں جڑی ہے نا انہیں کدی میرے نال جھوٹ نہیں بولے آؤ آکھیا بابا گل لے کہ میں جدوں اپنی ماں نو تنگ کرنا سا اپنی امی نو پریشان کرنا سا نا تے میری ماں میرے منہ تے تھپڑ مار کے گھروں کٹ دیندی سی آندی سی جا اج تو بعد تینوں کھانا نہیں ملے گا اج تو بعد تینوں پین واسطے پانی نہیں ملے گا جا میرے گھروں نکل جاؤ آندا بابا میری جمن والی ماں جڑی ہے نا مینوں گھروں کٹ دیندی ہے جدوں میں گھروں نکل جانا وا ابو جی اج شام دا ویلا ہوندا سی نا جدوں مغرب دیاں اذاناں دا ٹائم ہو جاندا سی نا تے میری ماں جڑی ہے گلیاں محلیاں دے اندر مینوں لبدی پھردی سی لوکاں نوں پوچھدی سی میرا لال تے نہیں جے ویکھیا اج مینوں میرا شہزادہ نظر نہیں آ رہا اج مینوں میرا لال نظر نہیں آ رہا تے دوجے محلے دے اندروں میرے یاراں نوں پوچھدی سی میرا بیٹا کتھے چلا گیا آندا بابا جدوں دوسرے محلے دے اندروں مینوں لب کے لے آ کے نا اپنی گود تے بٹھا کے کھانا برکیاں توڑ توڑ کے میرے منہ دے اندر پاندی سی نا میں آکھیا امی جی تساں تے آکھیا سی کھانا نہیں ملے گا تینوں پانی نہیں ملے گا تے ماں رو کے آندی سی بیٹا تینوں ماں دے دل دا پتہ لگ جاوے کدی ماں نو رلاویں نا کدی اپنی ماں نو ستاویں نا اب ابو جی مدتاں گزر گئیاں میری ماں دنیا تو چلی گئی وہ جمن والی جھوٹ بولن والی آج میری اماں دنیا تو چلی گئی ہے آندا بابا اور بھی پیار کرن والے نے لیکن وہ محبتاں نہیں لبدیاں وہ پیار نہیں لگدا جدوں بھی میں پریشان ہونا سا میری ماں اپنے سینے نال لاندی سی پریشانیاں ختم ہو جاندیاں سن اج بابا آنکھاں روندیاں رہ گئیاں انج دا اج تک مینوں کسے سینے نال نہیں لایا آ میرے امیرا ماں ایک باغ بہشت دا بوٹا تے جس دیاں نے ٹھنڈیاں چھاواں او در در تو تکے پین انہاں نوں تے مر گئیاں جناں دیاں ماواں او ماما والے گودی لیٹن تے ملیا خوشی خزانہ مویا ماما والے جویں سارا ملک بیگانہ تے ماں ایک باغ ماما والے ماما دیول سو فریاد لے آمن تے مویا ماما والے رو کر اپے چپ کر جامن باپ مرے شر ننگا ہوئے تے ویر مرن کنڈ خالی او ماما باج محمد بخشا تے کون کرے رکھوالی آندا بابا مدتاں لنگ گئیاں او میری ماں دنیا تو چلی گئی تو سام دوسری شادی کر لئیے نا اس ماں نو ایک دن میں تنگ کرنا وا اس ماں نو میں پریشان کرنا وا بابا میرے چہرے تے تھپڑ مار کے مینوں گھروں کٹ دیندی آندی جاؤ آج تو بعد تینوں کھانا نہیں ملے گا فرمایا بابا جے پوچھے آئی جمن والی ماں مترئی ماں دے اندر فرق کی آندا ابو جی جدوں میں گھروں نکل جانا وا نا جدوں میں گھروں نکلے آواں اج 4 دن گزر گئے تیرے لال نے کھانا نہیں کھاتا تیرے بیٹے نو کسے کھانا نہیں کھلایا او ماں میری جھوٹ بول دی سی آندی سی تینوں کھانا نہیں ملے گا آندی پھر بھی کھانا کھلاندی سی نا اس ماں نے سچ بولے آوے آندی تینوں کھانا نہیں ملے گا لیکن انہیں کھانا نہ دیتا 4 دن گزر گئے میں گلیاں دے ککھاں وانگوں رولدا پھرنا وا اما مینوں کسے ماں نے کھانا نہ دیتا مینوں کسے سینے نہ لایا میرے امیرا تے بچہ رو کے آندا بابا جدوں میں گھر آیا وا سردی دیاں راتاں دروازہ کھڑکایا آکھیا امی جی کھانا دیو میں کئی دناں دا بھکھا وا ماں نے دروازہ بند کیتا وے آندا بابا میں گلی دے اندر ہی لیٹ گیا سردی دیاں راتاں سن میں گلی دے اندر ہی لیٹیا رہیا روندا رہیا او لوگوں قبر دیاں کندا تک ماپے چلے جامن مڑ کے آندے نہیں بچے روندے رہ جاندے نے لیکن جان والے مڑ کے نہیں آندے آندا بابا جدوں میں سو جانا وا صبح دن چڑھیا کھیا امی کھانا دیو آندی جا چلا جاؤ جڑی ماں تینوں کھانا کھلاندی رہی ہے اس ماں دے کولوں جا کے کھانے منگنا تے بچہ روندے
بندہ اپنی ماں دی قبر تے آیا وے نا حضرات میں کئی ایسے نوجواناں نو جاننا خوشیاں دا موقع ہوندا ہے نا جدوں عید دا موقع ہوندا وے نا نماز پڑھ کے لوگ اپنے بیٹیاں دے نال عید مناندے نے تے کئی ایسے میرے نوجوان نے نا نماز عید دی پڑھی ہے تے اپنے ماپیاں نو قبرستان ملن چلے جاندے نے اپنے ماپیاں دیاں قبراں تے جا کے آنسو بہاندے نے تے اپنے دلوں دلاندے نے امی جی اج زندہ ہوندے تے تواڈے نال عیداں وی مناندے بابا اج سی تسی زندہ ہوندے تے تواڈے نال خوشیاں مناندے تواڈے تو بغیر خوشیاں ہی نہیں لگدیاں میرے ویرا ایتھے محبتاں دیاں گلاں ایتھے پیار دیاں گلاں نے میں اللہ دا واسطہ دے کے آنا وا انہاں نو رلایا نہ کر انہاں نو ستایا نہ کر اپنی بڈھی ماں دے قدم دبایا کر انہاں دے نال پیار کریا کر بچہ اپنی ماں دی قبر تے روئی جاندا کسے اہل دل نے ویکھیا تے نقشہ کھچیا آندا بہ کے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے بہ کے پت تیرا قبر تے روندا اٹھ ماں کر چلیے میرے دل نو اما میرے دل نو قرار نہیں ہوندا اٹھ ماں کر چلیے موڑیا مکھ میں تو کیری گلوں مائنی ایڈی دور آ کے ایتھے ڈیرے کا تو لائے نی پت کہہ کے بیٹا کہہ کے کوئی سینے نہیں لوندا اٹھ ماں کر چلیے ملے نا اماں مینو مثال تیرے پیار دی آئے دن میں تو جندری سنوار دی جد رس جاواں کوئی نہیں منوندا اٹھ ماں کر چلیے حضرات والدین دی عزت والدین دا احترام ایک دنیا تے انہاں دا کرے گا دنیا تیرا احترام کرے گی دنیا تیری عزت کرے گی اللہ دی قسم اللہ بڑا منصب عطا فرما دیندے نے اگر والدین دی خدمت کیتی جائے انہاں دے نال حسن سلوک کیتا جائے آج ممبر تے تیرے سامنے کھڑا میرے والد محترم کئی بار تاندلیاں والا دے اندر درس دے کے گئے مولانا عبدالغنی محمدی صاحب اج انہاں دی دعا دی وجہ تو والدہ دی دعا دی وجہ تو اللہ انسان نو بڑی عزت دیتا ہے اگر عزت جاننا ہے خدمت کریا کر اپنے والدین دی دنیا تیری عزت کرے گی ساڑھے جماعت دے خطیب حضرت مولانا محمد حسین شیخ پوری اللہ جتھے مرد مجاہد لیٹے ہے اللہ دی قبر نو جنت دا باغ بنا دے وے اپنے بزرگان اٹھا کے نا اتنی دور تک جا کے دعائی لے آ کے دیں دے تے باپ ایک دن آندہ بیٹا جمیں تو میں نو کندیاں تے اٹھا کے اتنی دور لے کے جا کے میرا علاج کروانا ہے جا ایک دن آئے گا ساری دنیا تینوں کندیاں تے اٹھائے گی بزرگاں نے وہ ویکھیا کہ محمد حسین شیخ پوری رحمت اللہ علیہ اللہ نے اتنی عزت عطا فرمائی باپ دی دعا دی وجہ تو حضرات نبی پاک علیہ السلام نے فرمایا ماں باپ زندہ ون اللہ دا حکم خدمت دا دنیا تو چلے جامن انہاں واسطے دعا کر رہی ہے میری دعا ہے اللہ اس مجلس اندر ایسے بھی لوگ نے جنہ دے والدین تیرے کو آگے اللہ قبرانو جنت دا باغ بنائے اللہ جنہ دے زندہ نے خدمت دی توفیق عطا فرمائے آخر دعوانا ان الحمدللہ رب العالمین